والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. يا إلهي رحم فرما مصطفى كواسي، سيد الكونين سرور انبياء كواسي، سب معاصر مٹ مدنی دے سد حالت کرم ہزار تھیسن، ابو بکر عمر عثمان ولی سد حامی چار یار تھیسن، ہوجی وچ معاشر دے افراد پوری آ حاضر مدنی یار تھیسن، افضل جڑے سہرے گاندے ہیں اوندے لب ہلسن سدے بیڑے پار تھیسن، مدنی سیاں لنگاوے جدا موت میرے سر آوے، جدا سکھ سکرات دی الجھن وچ میری جندڑی پئے گھبراوے، تیرا رخ نظرے میری جند نکلے نہ عزرائیل ستاوے، دل چسب سہامے میت میرے کو خود موت کھڑی شرماوے. سارے حضرات ایک دفعہ بلا بھی اونچی آواز دے نال حضور دی ذات درود پاک چا پڑھو: السلام علیکم یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وصحابك یا سیدی یا حبیب اللہ. میرے پیارے بزرگ اور عزیز بھائیو، عزیز دوست حضرت علامہ مولانا قاری محمد عبدالخالق صاحب اجمیر دامت برکاتہ ملالیہ، سر استاد محترم حافظ غلام شبیر صاحب، تمام حاضرین و ناظرین، تمہارے سامنے سونے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے گیارہویں سپارے دی سورہ یونس دی ایک چھوٹی جی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. دعا ہے رب ذوالجلال دی بارگاہ دے اندر کہ اللہ میں گناہگار خطاکار کو حق آکھن دی، تسا سارے کو حق سنن دی، اسا سارے کو حق دے اُتے عمل کرن دی توفیق عطا فرماوے. یہ آیت کریمہ دے اندر خوشی دا ذکر ہے، اللہ دے فضل دے اُتے خوشی دا اظہار کرن دا حکم ہے. لوگو، میلاد او مہینہ ہے، یہ مہینے دے اندر جن حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر تشریف گھن آئے ہیں، ہر کہیں خوشی منائی ہے، بھاوے غریب ہا وہ بھی خوش دیا ہا، بھاوے امیر ہا وہ بھی خوش دیا ہا، بھاوے انسان ہا وہ بھی خوش دیا ہا، یتیم ہا وہ بھی خوش دیا ہا، بے سہارا ہا وہ بھی خوش دیا ہا، انسان بھی خوش دے ہن، حیوان بھی خوش دے ہن، جن و انس بھی خوش دے ہن، جمادات و نباتات بھی خوش دے ہن، اللہ دے ملائکہ بھی خوش دے ہن، حوراں تے غلمان بھی خوش دے ہن، ایں واسطے جو کائنات دا ملجا و ماوا دنیا دے اندر تشریف گھن آیا ہا. اس ٹائم اگر کہیں کو تکلیف تھئی ہے، اگر کہیں کو پریشانی تھئی ہے، اگر کہیں کو منہ جائی ہے، کوئی غمگین تھی ہا، تو ہک ہا او شیطان ہا، ایں واسطے کہ اللہ دا او محبوب دنیا دے اندر تشریف گھن آیا ہا. جڑے دنیا دے اندر آئے تے انہاں دی دئی فرمیندی ہے کہ میں حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کو ڈٹھا، کہ جن حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم کو ملائکہ
آسمان تے زمین دی سیر کھڑی کرویندے ہن سیر کر کے واپس تشریف گھن ہے ایک روایت دے اندر ملدا ہے کہ حضور جن عذروں بہر ہیں صاف ستھرے ہیں ناپ بریدہ ہیں کئی قسم دی غلاظت کوئی نہ ہائی حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جن سیدھا لٹایا گئے سجے پاسے حضور صلی اللہ علیہ وسلم ہاتھ پاسے تے رکھ کے پاسا پلٹائے پلٹے تے سجدے دے عالم دے اندر دعا منگی نے او فرمیندے نے دعا دے الفاظ سنے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم اپنی گنہگار امت دے واسطے مغفرت دی دعا پہ کرے دے ہاں حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہ جد حضور دنیا تو گئے لحد دے اندر لہمڑ لہا نبی پاک حضرت عباس مامے دا پتر ہا ملوی رہا فضل بن عباس جد لہمڑ لگ گئے فرمیندر کے مجھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو اپنی قبر مبارک دے اندر لٹایا ہے میری دلی خواہش دے کہ میں حضور سرور کائنات چہرہ انور ایک دفعہ والا دیکھا میں کپن کو ہٹا کے جد حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے چہرہ ہٹایا ہے چہرہ ہٹائے تو نبی پاک دے ہونٹ پہ ہل دے ہن میری خواہش تے یہ دیکھ انہاں ہونٹاں دے نال کن لا کے سنا اللہ دا محبوب دیکھ کے پہ فرمیندا ہے جد میں کن نیڑے لا کے اللہ دے حضور دے جڑے ہونٹ پہ ہل دے ہن میں جڑے الفاظ سنے ہن انہاں ہونٹ پر یہ آواز پئی ہے اللھم اغفر لامتی حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم اپنی امت دے واسطے دعا پہ فرمینے ہن آمین دعا پہ فرمینے ہن ونجن دعا پہ فرمینے ہن اگر اسرائیل علیہ السلام روح قبض کرن واسطے آوے تو حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمیندن اے اسرائیل جتنی تکلیف تے میری پیاری امت کو دیونی ہے اج ساری میں کو دے گئی لیکن میری امت کو تکلیف نہ پہنچاوے قربان ونیا او محبوب دی آمد دی خوشی کیوں نہ مناؤ لیکن مکے دے کافر جن حضور سرور کائنات اعلان نبوت فرمایا مکے دے کافر دشمن ہن یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم اللہ دے نبی دے نور کو جھامن دی کوشش کڑے کرے دے ہن نور نبوت کو مکامن دی کوشش کڑے کرے دے ہن لیکن اللہ اپنے محبوب دی حفاظت کھڑا کرے دا انہاں لوکاں مشورہ کیتا سارے صلاح کیتی کیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ختم کروں ان نور نبوت کو مٹا دوں جدوں سارے مشورے کرن لگے سارے لوگ مل کے بیٹھے کوئی آکے مار دوں کوئی آکے بند کر دوں کوئی آکے ڈھک دوں کوئی آج ایویں کرو مشہور کر دوں مجنوں ہے کوئی آکے ایویں کرو کچھ جھوٹا ہے نوز ملا کوئی آکے ایویں آکن دیوانہ ہے لیکن ابو جہل آدے نہیں نہیں ایویں نہیں کریں دے سارا ایک بندہ ہے یمن دا ایک بادشاہ ہے حبیب ننا ہے او کو سرینے ہیں او بڑا قابل بندہ ہے پڑھا لکھا آدمی ہے پڑھا لکھا عالم ہے یہود دا بڑا علم نکتا علم رکھیں دا ہے او کو سنوینے ہیں او آ کے ایک سوال کرے سی اے لا جواب تھی وے سی اسا کامیاب تھی وے سوں انہاں حبیب تو خط لکھا پیغام بھیجا حبیب بن مالک مکے دی سرزمین تے آیا جڑا مکے دی سرزمین تے پہنچیا لوکاں نچیا ملا تے پوچھو نہ لوکاں کو میں کو کیوں سدایا نے آکھن لگے اس ایں واسطے سدایا ہے ایک محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے سارا بھدری جا ہے مکے دی سرزمین تے رہندا ہے او آدے ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد او آدے اللہ ہک ہے او آدے اللہ بے نیاز ہے او آدے میری کوئی اولاد کونی او آدے میرا کوئی پیو ماں کونی او آدے اللہ سر او ہے جڑا کوئی برابر کونی او ہک اللہ دے منن دا اعلان کرے دا ہے ہک اللہ دی بے نیازی دا اعلان کرے دا ہے او اللہ کو واحد یکتا منے دا ہے او سارے لات کو بھی نہیں منے دا او سارے منات کو بھی نہیں منے دا او سارے عزہ کو بھی نہیں منے دا او سارے حبل کو بھی نہیں منے دا امیران دے خداما کو بھی نہیں منے دا لوہاراں دے لوہے دے خداما کو بھی نہیں منے دا سناراں دے سونے دے خداما کو بھی نہیں منے دا او کئی خدا کو نہیں منے دا ہک خدا دے اعلان کرے دا ہے حبیب آکھن کے کروں کہ انہاں دا فیصلہ کراون چاہیے حبیب ہے کہ جلو دیکھا میں کو گھین تو جلو محمد مصطفیٰ کے یاد ہے جناب اجے دے بلاو سنے حبیب ہے میری ملاقات کرو میں من کے ملنا چاہنا حال دیکھنا چاہنا
ابو جہل ملاب کو دے اگر ایک یت پھل نہیں اونا جیرا محمد مصطفی دے کول ویندا اونی گال سن لو کلمہ پڑھ گیندے واپس نہیں آندا اگر اے وی محمد مصطفی دے کول گیا اے وی ول نہیں اونا اسادی رہی شے کسر وی ختم تھی ونی ابو لاب دے صدایا سجلو تے صحیح دے کبن کے سوال کرے سی پڑھا لکھا بندہ اے عام بندہ نہیں جڑاون کے وی عام سوال کرے سی ایو نے سوال کرے سی جواب نہ دے سکسی جڑا بجیل یا گال سنی تے ٹر پئے اکھن لگے کیویں کروں جلو جانم حبیب بن مالک دے تساں جلو جانا جلو میں ون کے سوال کرے سا میں تا ویندا پیاں ابو جہل تے ابو لاب نال ٹر پئے عتبہ عتبہ بھی نال ٹر پئے سارے مکے دے کافر نال ٹر پئے حبیب بن مالک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دروازے تے آئے دروازہ کھٹکھٹایا نادانا نا واقفا ان کو پتا کوئی نہ نبی پا دا دروازہ کھڑکاون یا کوئی نہ میرا رب کہنا سورہ حجرات دے اندر 26 بارے دے اندر فرمیندے یا ایھا الذین آمنو لا ترفعوا اصواتکم اے کملیا ایکو تے دروازے کھڑکاون دی اجازت جبرائیل امین کوئی نہیں او وی دروازہ نہیں کھڑکے نہ لیکن لا علم نبی پاک دروازہ کھٹکھٹیندا اے میرے مدینے دے تاجدار امن دلال بہراندا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم گھروں بہر ہیں آ فرمیندے کہ خیر کیویں آیا ہے کون ہے کتھوں آیا ہے کیوں آیا ہے حبیب بن مالک سن کے آ رہے اے اللہ دا نیک بندہ میں آپے نہ آیا تہاڈے رشتہ داراں دے آکھے تے آیا تہاڈے مکے دے لوکاں دے صدواں تے آیا میرا آون دا موڈ کوئی نہ انہاں دی فرمائش تے آیا میں تیرے کول دو سوال کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم ترے سوال کیتے کون ہے کتوں آیا ہے کیوں آیا ہے آکھن لگا میرے نا حبیب میں شمن کو لایا ہاں میں تو سانو ہیں دا فیصلہ کرواون واسطے آیا تو حالت ان کو قوم دے لوکاں دا آپت جیڑا جھیڑا ہے صلح کرواون فیصلہ کرواون آیا میرے مدینے دا دارام نے دلال فرمایا فیصلہ کرواون ہے یا اپنا فیصلہ کرواون ہے سبحان اللہ انہاں نے فیصلہ کرواون ہے یا اپنا فیصلہ کرواون ہے آکھن لگا میں تو ہادے کول دو سوال کرن زیادہ سوال کوئی نہیں کرنے میرے مدینے دادا رام رد لال فرمیندا ہے دو نہ کر دو سو سوال دو سو سوال کر دو سو نہیں دو ہزار سوال کر دو لکھ سوال کر سوال کریں دون میں محمد مصطفیٰ جواب دے نہ ویسا آکھن لگا نانا میں صرف دو سوال کرن ابو جہل دے بلاب کو ایویں کریں کو آکھ جل جل ورنہ اے بھی ہتھوں گیا آکھن لگا نانا پڑھا لکھا بندے عام بندہ نہیں عام سوال نہ کرے جی سوال کرن تے دے لیکن جواب دین دے یا کوئی نہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا حبیب دے سا کیڑا سوال کرنا چاہنے حبیب بن مالک جدا حضور اکرم صلی اللہ علیہ وسلم کل سنے اے اے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے محمد مصطفی میرے دو سوال پہلا ایک سوال ہے کہ ام دنیا دے اندر جادو چل سکدا ہے لوکا دے تو جادو کر لوکاں دے جادو کرے نہ جڑا تہاڈے سامنے آویں دے اون دے تے جادو کر دے نہ میں تیرے کول سوال کرنا چاہنا اگر تو اللہ دا نبی ہے نبوت دا دعویٰ کرے نہ تے جادو کر دا جادو آسمان تے نہیں چلدا میں تیرے کول سوال کرنا چاہنا آسمان دے چندو ٹوٹے کر کے دکھا میرے حضور اکرم صلی اللہ علیہ وسلم اے حبیب اے سوال جڑا کیتا اے انہاں دو چار بندن دے کو سوال کرنا نہیں بلکہ میں چاہنا جڑا تے سوال کیتا اے ان دا جواب میں ساری مخلوق دے سامنے دیواں سارے مکے والے لوکاں دے سامنے دیواں اک تو نہ ہوئے پھر کبو جائے نہ ہوئے بلکہ مکے دے سارے لوگ ہوئے مکے دی دھرتی دے شہر دے سارے لوگوں کو پتہ ہوئے انہوں دے سامنے تیرے میں سوال دے جواب دے ماں حبیب بن مالک آکا ٹھیک ہے لوگوں اعلان کر رہے تھے لوگوں فلانی دی ہار مکے دی سرزمین تھے کوئی ابو قبیت حضور کرم صلی اللہ علیہ وآلہ وسلم حبیب دے سوال دے جواب دے سی جب مکے چ منادی ہو گئی ہے سارے مکے دے لوگ اکٹھے تھیون لگے اسے دیوار سارے لکھ نکل کے آ گئے ایواں سے مقصد دے دراں پڑھدا رہنا جڑا مکے دے لوگ آئے کو ابو قبیض نیڑے آئے اللہ دا حبیب صاحب لبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اسے لی بہار اپنے سوالن ابو حبیب دے سوالن دے جواب دے وڑا ایواں سے میں حضرت کے دا سونا نا محمد دا اندے نا نیری سا کون کرے ہے دو جا
جگت سایا محمد دا اند چانیری ساکون کرے وا باغ مائی حلیم دا جے کو ملیا نور الہی دا جندی گود چوالی کا سردا اون گود جری ساکون کرے حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جی وار وادا اپنے گھر کول باہر نکلن اپنے گھر کول جدوں باہروں نکلن حضرت ابوبکر وی نال عمر وی نال عثمان وی نال حضرت بلال حبشی وی نال سارے صحابہ نال حضرت بلال دل چلے جاندے اللہ تے اپنے محبوب دی لجک رکھنی اے ہاتھ بے خیبی کول آواز بلال اے سوال تو کیوں کرے نہ محبوب تے میں دے پوچھدا تو آں اے واسطے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی روح کتے مکے دی سرزمین تے ودی پھر دی اے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ دی روح تے چمکی تے کے فرمان آ رہی اوتے آ رہی ہے اگے اگے کملی والا پیچھے خلقت ساری ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھروں نکلن فرمان آ رہی اوتے آ رہی ہے اگے اگے کملی والا پیچھے خلقت ساری ہے علم نشر دسینہ ہے لوکاں دیاں لکھ ٹھارا سادی ٹھار مدینہ ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ٹردے او ابو قبیض نال ہیں حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم ساری مخلوق دوری ٹھائے ساری مخلوق مکے دی ائی کھڑیے حبیب سوال کرنے محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم میرا پہلا سوال ہے آسمان دے چندو ٹوٹے کر دے تاکہ تہاڈی امت تہاڈی قوم دے فیصلہ تھی ونے اللہ دا محبوب پیا فرمائے حبیبا تیرے سوال دا جواب میرے ساں میری قوم دے نال فیصلہ ہوئے یا نہ ہوئے تیری قسمت دا فیصلہ تھی ونڈے میرے مدینے دے تاجدار آمنہ دے لال جدہ این واسی انگلی اٹھائیے انگلی دا اشارہ کیتے کہیں چند کل سوال کیتے چند تیں بھی کرے عید منائیے یا کوئی نہ کہیں پوچھیا عید دے چند کلو کدی تیں بھی عید منائیے اس آکھیا میری زندگی وچ ہک رات عید ہو جائیے سونے عرب شریف دی ترتی تے جدا محبوب انگلی اٹھائیے اس انگلی دے پاک اشارے تے میں ٹرٹ کے عید منائیے میرے مدینے دے تاجدار آمنہ دے لال جدا آسمان دے چند ول انگلی دا اشارہ فرمائے تاریخ دے اندر ویتن دے اندر آندے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی انگلی دا اشارہ کرنا آسمان دے چند ہلن شروع تھی گیا ہے آسمان دا چند ہل دے ہویا دو ٹوٹے ہو گیا ہے ایک سجے پاس آئے ایک کھبے پاس آئے جدا آسمان دے چند کن دو ٹوٹے تھیندہ حبیب بن مالک ریٹھا ہے نکھیاں تلے نکھیاں جو ہنجوان جاری تھی گئے اکھیاں جو نیر واندن پٹکا لہند ہے میرے نبی پا دے پیرن دے ساتھ گھتیند ہے آدھے سونے آ میں تو ہارے دربار دے اندر آیا تو ہاری خدمت دے اندر آیا میں من کی دے تو سے جادو کرنی وے بلکہ اللہ دے پاک پیغمبری وے ایمیں کرو سونے آ ہن سینے دے نال لاؤ جا اللہ دے حبیب فرمایا حبیبا تے میرے کچھ سوال کیتے روجہ سوال کر حبیب جس جب زبان چلو جا سوال نہیں نکلدا بڑا حیران پریشان کھڑا ہے سوال نہیں ہوندا حبیب روندا میں نے کہ تو نیر جاری ہونن حضور دے پیراں تے پٹکا سٹی کھڑا ہے تیاد کھڑا کرنے سونیا ہن تہاڈے دربار دے اندر آیا کلمہ پڑھا جا مسلمان بھی بنا جا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرمان جوڑا لا لا دا ہاتھ پکڑ کے چھڑ دینا اے کم نہیں لج پالاندا حضور فرمان اے حبیب من اپنے گھر دے پاسے من تے معجزہ دے گدے آسمان دا چنگ ٹوٹے ہونا دے گدے حبیب یا رسول اللہ اے تا ہو نہیں سکدا ہن دل لگ گیا دل ویندا کہ نہیں نہیں جوڑا لا لا دا
ہاتھ پکڑ کے چھڈ دینا اے کم نہیں لج پالاں دا پیر میرے شاہ صاحب رحمتہ اللہ علیہ کول انہاں دے ایک مرید ہت انہاں دے ایک پوتن بابو جی صاحب نکل لیا انہاں کو سوال کیتے نے کہ پیر میرے شاہ صاحب رحمتہ اللہ علیہ دی عادت ہوندی کہ او حضور دے سہرے آدے ہوندے ڈوڑے آدے ہیں مہی وی آدے ہوندے تو سنگی کوئی آدے وی جو کوئی نہ بابو جی صاحب رحمتہ اللہ علیہ فرمیندن او تے وڈے ہم بزرگ ہن میرے والد ہن میں چھوٹا ہاں میں انہاں بچہ میں لیکن دی برابری تے نہ کر سکدا لیکن میں تو کوئی سنیندا ہاں او پر منن جوڑی لا لا دی دودھ سدا اپنا ہے تے جاگ سیا لاندی حضرت پیر میر شاہ صاحب رحمۃ اللہ علیہ سیال شریف دے مرید ہن او فرمیندن میں جوڑا لا لاندا تے نہ آدا کہ او بزرگن وڈے ہن میں جوڑی لا لاندی آدا کہ جوڑی لالن دی دودھ سدا اپنا ہے چاگ سیالن دی اسا مرید سیال شریف دے ہیں پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ جرو دے تڑپ دی مدین مکے دی سر زمین دے جڑا حضور فرمائیں حبیب اپنے گھر ون تے حبیبہ دے یا رسول اللہ ہن ونجن تے تسے چھوڑے جے میں ونجا میں تے تارے قدماں دے اندر بیٹھا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے حبیب ون اپنے گھر تے ون حال چا دوجے سوال تے گھر دوجے سوال نہیں کرندا دوجے سوال نہیں پوچھدا حبیب چپ ہے حضور فرمیندن حبیب تے اڈو جو سوال تے جواب میں تے کوئی سامان تے کیرا سوال ہا حبیب جڑا جگہ سنی حضور اکرم صلی اللہ علیہ والہ وسلم فرمیندن حبیب جدا آسمان دا چند ٹوٹے پیا ہوندا تیرے دلی خیال آیا میری ایک بچی جڑی چل نہیں سکدی زبان کول بول نہیں سکدی اکیاں کول دیکھ نہیں سکدی کنا کول سن نہیں سکدی اے حبیب تیرے دلی خیال آ مدینے دا تاجدار آسمان دا چند دو ٹوٹے کر سکدا ہے میری چھوٹی معصوم بچی کوئی ٹھیک کر سکدا ہے کوئی نہ وانے اپنے شمل شہر دے اندر اپنے گھر دے اندر تیرے دروازہ تیری ہوئے بچی نہ کھولے تو میں کو محمد نہ آتی سبحان اللہ جے حبیب یہ گال سندا ہے تے اکھیاں جو ہنجو رک جائے نہیں حضور فرمائے وان تے صحیح حبیب روانہ ہو جے روانہ ہوئے تو رکدا کتھے نہیں جلدی جلدی بھی اویں دے شمند شہر دے اندر بھی اویں دے شمند بادشاہ یا شمند سردار اپنے شہر پیا ویندا دروازے تے پہنچ ویندا ہے ون کے دروازہ کھٹکھٹیندا ہے دروازہ کھٹکھٹیندا ہے تے بچی پوچھدی ماں کول اما کوئی دروازے تے آیا کھڑا کون لگدا ہے ماں جی بیٹا لگدا ایویں تیرا باپ تیرا پیو جڑا مکے گیا مکے دے اندر لوکاں دا فیصلہ کرن واسطے گیا لگدا ایویں جو فیصلہ کروا گیا ہے بچی اپنی ماں کو ٹری اج اما میں ویسا اپنے ابا دے کو دروازہ میں کھلے سمجھے زبان لا دیاں دی لا لا الہ الا اللہ سارے مل کے آکھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ آدی ہن گنگنان دی دروازہ آن کے کھلے نی جڑا دروازہ کھلے نی حبیب دے کے حیران ہو ویندا ہے بچی تو دے دے کے ول دروازے تو دے دے کے ول خیال مدینے دا آندا ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے خیال آندا ہے بچی کو سینے دے نال لیندا کدے ہاتھ چمدا ہے کدے پیشانی تے بوسے لیندا ہے پوچھدا بیٹا کتوں ٹھیک ہوئی ہے میں تے پوری دنیا دے حکیماں دا علاج کرایا ہے پورے ڈاکٹروں نے علاج کرایا ہے کوئی طبیب نہیں چھوڑیا کوئی حکیم نہیں چھوڑیا کوئی ڈاکٹر نہیں چھوڑا جن علاج نہ کرایا ہوئے تے کو کیویں شفا مل گئی ہے بچی رو کے جی بابا سیاں میں کو تے کچھ پتہ کوئی نہیں میں بیمار ہوں اکھیاں کول اندھیم دیکھ نہ سکدی کنا کو ڈوریوں میں سن نہ سکدی زبان میری کوئی نہ ہلا نہ سکدی پیر میرے کوئی نہ تر نہ سکدی اما میں کو آدھی بیٹا میں کہہ دیتا ہے تھوڑی دیر واسطے آسمان دا چن ہلن لگی ہے ہلدا ہلدا آسمان دا چنڈو ٹوٹے ہویا ہے ٹوٹے ہو کے ہک سجے تے ہک بے لگا گیا ہے تھوڑی دیر کو بعد وہ آسمان تے ون کے جڑ گیا ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا معجزہ جڑے ول بچی دے سن ابا کیوں ہویا تھوڑی دیر کو بعد میں کہہ دیتا اپنے گھر دے اندر تھوڑی دیر ہوئی میں کہہ دیتا ہے چند ٹوٹن بعد میں سارے گھر دے اندر ہی کیو جن بزرگ آئے تھوڑی دور دیر ہوئی اتے آیا کملی والا دھوت گھڑیاں اتنا ٹھہرا ہے
کر گیا ہے نور اجالا اے میرے ابا ایک یو جا نورانی چہرے والا ہے یو جا محبوب ہے دو گھڑیاں گھر دے اندر ٹھہریا ہے دو گھڑی گھر دے اندر رکیا ہے لیکن کر گیا ہے جو اجالا کر گیا ہے تے ابا پوچھ دے بیٹا میں کوندی کوئی گال تے دساں ویا کوئی خاص گال جڑی نظر آویا بیٹا دی بچیا دی بابیا تے کچھ نظر نہیں آندا ماہ بدن بچی رو کیا دیئے ماہ مدن گورا سا بدن ایک یو جا محبوبا جنا سونا وجودا ماہ مدن گورا سا مدن نیجی نظریں کل کی خبریں نظران تلے ہن لیکن ہر شے جی خبر رکھے دا مدینے دا دارا دا دکھا کے بابا سنا کے سخن ابا پھوک کے گئے میرا تن من دھن ابا انہوں نے پھوک پئی تے میرا سارا وجود ٹھیک ٹھیک ہی ہے ابا میں کو بھی ہے تے کوئی نظر نہیں آندا لیکن چہرے جو نور جو لاٹا ہن جڑا پیو سن دے تے اکھیاں جو ہنجو انجاری تھی ونجن اکھیاں وانیا ونجن ایمہ سے عاشق دی روح تڑپی ہے وہ آدھے ایتا ایک معصوم بچی ہے حضور سرور کائنات پترا کو کلمہ پڑھا جاندا ہے او گونگیانو بلا جاندا ہے او پترا نو کلمہ پڑھا جاندا ہے او گونگیانو بلوا جاندا ہے سکیاں کھجورا اگا جاندا ہے او سکیاں کھجورا اگا جاندا ہے ان بولیاں نو او بلا جاندا ہے اے میری پیاری شہزادی جڑا تے چنٹو ٹوٹے ہوندا ڈٹا ہے میں تے حضور کول جو پوچھیا جو مدینے دے تاجدار آسمان ول صرف جو کچھ نہیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے آون دی خوشی چ کیما کیوں بنئی ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھا واسطے ویندے پن شریف دی ونیا ہر شے دی خوشی بنئی ہے ہر کی خوشی بنئی ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھا واسطے ویندے پن ایک معصوم بچہ کھڑا روندا ہے اللہ دے حبیب دی ٹین پکڑ کے کو سینے دے نال آئے بیٹا کیوں کھڑا روندا ہے آدے حضرت اللہ دے محبوبا میرا پیو بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں دوہے مر گئے ہر بچہ پیو دی انگلی پکڑ کے اج عید دی نماز پڑھن پیا ویندا ہے میں اکلا کھڑا ہاں میرا پیو ہو گیا تے میں کو نال لا کے ونجا اللہ دا پاک پیغمبر یتیم کو نال لیندا ہے اپنے گھر کی ناند ہے آ کے فرمائیں عائشہ ای بچے کو دوا چا سونے کپڑے پواچا حسنین دے جوڑے کپڑے پے پواچا اج کل مئی بچے دا پاپا تو ہندی ماں بیٹا تیرا منا تیرا با محمد ہوے تیری ماں عائشہ ہوے تیری بہن فاطمہ ہوے تیرے میرا حسن حسین ہوے کیویں لگے سن جڑا بچہ یہ گال سن دے حضور کپڑے پوا کے غسل کرا کے انگلی پکڑ کے جڑا نال ٹر دے او بچہ بھی نال دے نال خوش ہو کے دے لوگ میں محمد مصطفیٰ دا شہزادہ یتیم ایمہ سے خوشی کھڑے مرن بے آسرا کیوں کھڑے خوشی منے نہیں ایک بندہ بچہ گیا چھوٹا جیا ماں دے ریٹے کپڑے پھٹے ہوئے آکھن گا ماں چاچے کو لوئے نا وان کی وہ کہا تھا میری ماں دے کپڑے پھٹ گئے چاچا سیم بیو میرا ہے کو نہیں یتیم ہاں کپڑے دے جوڑا دے چاہ گیا چاچے کو چاچے دھٹکار لیتے تھے والا ہے راتے آندہ پہتے کہیں بندے آکے والا دے بندہ کیوں رونا نا بچہ بیٹا آکھن گا چاچے کو گیا ہاں میری ماں دے کپڑے کو جہاں میں کون دے کپڑے نن ڈٹھے ہوئے دے پھٹے ہوئے کپڑے ہن ہر پاس چگڑیاں لگے ہوئے ہیں چاچے کو گیا مت جوڑا کپڑے دے دیکھن دیا انہاں نہیں دیتا آکھن لگا اچھا ایک میں راہ دے سینا بن ہوندے کول آکھن لگا کتھا محمد مصطفیٰ دے کول لگا ونجو تو کپڑے دے دے سی او بچہ یتیم بے آسرا بے سہارا گھر گئے تے سیدھا مسجد الحرام خانہ کعبہ آ گئے حضور سرور کائنات بیٹھے ہوئے ہیں آکھن لگا محمد صلی اللہ علیہ وسلم میں قریب ہوں میری ماں دے کپڑے کوئی نہیں میں کپڑے گھنا تیرے کو لایا لیکن یہ یاد رکھے میں تیرا دین قبول نہ کرے سا حضور صلی اللہ علیہ وسلم مسکرا پن پر میں بیٹا خیر تو نہ کرے قبول کپڑے کوئی نہیں اپنی کملی لہا کے دے دیتی نے وہ بچہ کپڑے گھن کے جرے گھر ماں دے کول آئے
ماں کو آجے اما چاچے تے کشے نے دیتی ایک کملی میں کو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیتی ہے گھین کے آیا ہاں جر ویلے ماں یہ گال سن دی کہ بیٹا انہوں دین تے قبول بھی کیتا نہیں اما میں پہلے ہوں کو آکھا تیرا دین قبول نہ کرے سا جڑے ماں سنے تے ماں دی اکھیں جا من ہنجو جاری دی گن ادل بیٹا چاچے ٹھٹکار دیتا ہے جڑے کملی والا محبوب نو دین ہی نہیں قبول کرے دا تے کپڑے وقت بھی دیتی بیٹھا ہے تو او سونا نہ کلمہ کیوں نہ چپڑوں دین قبول کیوں نہ چکروں ماں کلمہ پڑھ کے حضور دین دے اندر داخل ہو ویندی ہے ایمان سے میں ادرا کے دا سونا نہ اے محمد دا اے دے نام یاری ساتھ کرے جندا ہر ذرہ نور خزینہ ہے اتے شہر وچ شہر مدینہ ہے جتن تیرا کملی والے دا اون شہر جری ساں کون کرے جتن تیرا کملی والے دا اون شہر جری ساں کون کرے لوگ سوال کرن کئی میلاد منائے صحابہ میلاد منائے یا کوئی نہ میں اون والے ایک بندے کو رٹھائے دان کھڑک ہوندا ہے کیوں کھڑک ہوندا ہے اپنے بچے دی سالگرہ کھڑا منے نا اوئے اللہ جڑے رب العالمین جڑے محمد صدقے تے کو اولاد دتی ہے جے محمد صدقے رب ساری کائنات سجئے جڑے خالق کائنات اپنے محبوب دے آون کول پہلے بغیر ٹھمبے نے آسمان دی چھت بنائیے جڑے رب کائنات اپنے محبوب دی آمد کول پہلے یہ آسمان چھاتے ہوتے بڑے بڑے بلب سورج تے چن لا کھڑے اون رب کائنات اپنے محمود محبوب دی آمد کول پہلے کائنات دے اندر اسا چھوٹیاں چھوٹیاں جی مسجد دے باہروں بتیاں لگیاں کھڑے بتیاں لا کھڑے نے رب کائنات آسمان دے ستارے دے کمکم لا کھڑے جو کائنات دے اندر میرے محبوب ہون والے آدم علیہ السلام دی پیشانی دے اندر اپنے محبوب دا نور رکھ کے کائنات دے اندر کے بھیجے آئے او کائنات دے اندر محبوب کو بھیجے محبوب جو سے کائنات بنیے اگر محبوب نہ ہوندے تے کائنات وجود ہی نہ آندی محبوب تے کائنات دی جان ہے جان ہے تے جہان ہے یہ جان نہ ہو تے جہان بھی کوئی نہیں لوگوں لوگ پوچھ دے میلاد کیوں منے کدیں پروانے کن کے پوچھے ہے کہ کتا لکھا پائے جو تو من کے بھا دے نہ سڑ کہیں بل بل کل کریں کہیں پوچھے ہے تو باغ دے اندر پھلاں دی خوشبو سنگڑ واسے کیوں وینی ہے ڈٹے ورق قرآن دے کھول سارے سنیا نہیں تیں جیاں کوئی ہور ڈٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے یو دنیا تے پیندا شور ڈٹھا اللہ والیاں گل مکا دتی تو سہور ڈٹھا سہور ڈٹھا قرآن پاک دی آیت کریمہ جڑی میں تہاڈے سامنے پڑھی ہے اللہ رب العالمین فرمایا قل بفضل اللہ وبرحمتہ وبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اے محبوب اعلان فرما دے کائنات دے اندر جڑا تو ہارے تے اللہ دا فضل آ ونی ان دی رحمت نازل تھی ونیو خوب خوشی مناؤ تے جشن مناؤ کائنات دے اندر حضور دی آمد کول پے زیادہ خوشی بے کینی خوشی ہے کتنے انبیاء کرام تے اللہ رب العالمین دی بارگاہ چ التجا کی ہے مولا ساکو محمد مصطفیٰ دی امتی بنا دے بے لوگو ساکو تے محبوب ایویں مل گیا ہے اسا تے خوش قسمت ہے نا اسا دعا منگی تے اللہ ساکو محبوب عطا کر دیتا ہے رب کائنات دی بارگاہ دے اندر موسیٰ کلیم جڑے سنیا تے موسیٰ کلیم التجا کی جا الہ العالمین اے کیندی امت ہے جن نور جن لاٹاں کھڑے نکل جن تے اللہ رب العالمین فرمائے پیارے کلیمہ اے میرے پیارے محمد مصطفیٰ دی امت ہے حضرت موسیٰ کلیم التجا کی جا اللہ اے محمد اے امت میں کو عطا کر اللہ رب العالمین فرمایا پیارے کلیمہ یہ امت ہے کو نہیں مل سکدی تو موسیٰ کلیم اللہ دی بارگاہ دی التجا کی اللہ اگر امت نہیں مل سکدی تو میں کو یوں محمد امتی بنا چھوڑ حضرت